دسا دیتے نے بنجے دا حق کیا ہے انہیں کو بھی وضاحت نال دسا دیتے نے انہیں دوہے گالی دی وضاحت دے باوجود نہ اسا اللہ دے حق دی رعایت رکھتے ہیں نہ ان دی مخلوق دے حق دی رعایت رکھتے ہیں اور امیدہ رکھی کرے ہیں اللہ کو لو امیدہ رکھے کرے ہیں ان دے نبی کو لو امید رکھی کرے ہیں کہ یا رسول اللہ جلے میری موت دا وقت آوے میں کو زیارت کروائے یا رسول اللہ جلے قبر ات رکھا ونیا دیدار کروائے یا رسول اللہ قیامت دی نوہار جلے اٹھایا ونیا ان والے مہربانی کرائے اپنے لیوال حمد جگاری واہے اپنے ہتھے نال میں کو حوض کوثر دا پانی پلائے میری شفاعت کر کے میرے ہاتھ پکڑ کے میں کو پل صراط ٹپا کے جنت پجا چھوڑے جڑے ویلے تو اے سارے امیدہ نبی سے کل رکھ دیں پر وہ نبی سے بھی جواب دے کے آدن میرے امتیہ اے تا سارے حق تے اپنے گنوا چھوڑیں تیرے جسم تے میں محمد دا بھی کوئی حق ہے یا کہنا بے شک ہے تے سارے جہان دا جسم تے حق سمجھے نہ اللہ دا حق سمجھے نہ اندے نبی دا حق سمجھے نہ موت کو یاد کی نہ فکر آخرت پیدا کی نہ قبر حشر دی تیاری چاہیں تیری میری زندگی دا رخ نسیدہ پہ سکو موت نال سروکار کہنی تیری میری زندگی دا انداز نسیدہ پہ تیکو میں کو قبر نال سروکار کہنی تیری میری زندگی دا رخ نسیدہ پہ تیکو میں کو آخرت دی فکر کہنی تیری میری زندگی دا انداز نسیدہ پہ تیرے میرے معاملات نسیدہ پہ تیرے میرے روزانہ دے حالات نسیدہ پہ اللہ دی قسم ہے نہ فکر آخرت ہے نہ قبر حشر ہے نہ اللہ دے سامنے پیشیدہ استحزار ہے نہ قیامت دے نیوہار دا دھیان ہے نہ موت یاد کی دی نہ قبر کو یاد کی دی سارے جہان دے سارے چیزیں یاد کی دی اللہ دے نبی تے کو سبق موت دے گئے ہن کہ ہر چیز کو بھلا دے بھی مگر موت کو نہ بھلاوی یہ بھلاون کی چیز کہنی کیونکہ موت ایسی چیز ہے جن دے بارے وچ اللہ اپنے عرش دے سامنے جڑا نور دا ستون بنائے اندے اتنے لکھوا دیتے لا شفاعت فی الموت میں اللہ موت دے مسئلے وچ کہیں دی سفارش قبول ہی کہنا کرے سا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مرانائے دی زندگی دے گزارن دے انداز بہن جنہیں کو قبر یاد ہے انہیں دی زندگی دے گزارن دے انداز بہن جنہیں کو آخرت یاد ہے انہیں دی زندگی دے گزارن دے انداز بہن جنہیں کو اللہ دے سامنے پیشی یاد ہے انہیں دی زندگی گزارن دے انداز بہن تیری میری زندگی دا انداز ہی نہ سندہ پہ نہ موت یاد ہے نہ قبر یاد ہے نہ حشر یاد ہے نہ قیامت دی نیوہار یاد ہے نہ اللہ دے سامنے دی پیشی یاد ہے بلکہ ٹال کے تائیں جو سنے کہیں کولو ومیاں جل قبر آسی ویچی ڈٹھا ویچی تائیں بھی اوہ جملے آگ چھوڑیں اللہ دے نبی تک کوئی تلا دے کے ٹوڑے گئے کوئی نہ میرا امتیہ مرن دے بعد سب کو مشکل ترین منظر میں محمد کو قیامت دے منظر دکھایا گئے جہنم دکھائی گئی ہے آخرت دے منظر دکھائے گئے لیکن میں تک وہ تلا کریں دا پیا میں کو جڑا قبر دے منظر دکھایا گئے اور میں محمد کو نہیں بھلدا سب کو مشکل ترین منظر قبر دا ہوئی اللہ اکبر اللہ دے نبی دی ہر مجلس موت دا ذکر ہے آپ جتھا ہیں موت دا تذکرہ ہے گھر آئیں موت دا تذکرہ ہے چند لوگ ایج بیٹھن موت دا تذکرہ ہے حتیٰ کہ ایک جماعت کو جو ڈٹھے اللہ دے نبی نے وہ کھل دے بیٹھن نبی سے اتھے ٹھڑے گئے نبی سے فرمایا اگر موت کو یاد رکھو اے جڑی موہی چو کھل نکل دی پئی ہے میں محمد تو یہ حالت نہ دیکھا تو موت کو معمولی چیز سمجھی بیٹھے تو تا مسافر ہے عالم ارواح کو ٹرے تیری روح دے سفر ٹرے اما دے پیٹے چاہے ولا ہی مسافر ہمیں اما دے پیٹی چھو ولا ہن دنیا دے پیٹے چھے والمسافر ہے والقبر دے پیٹے چھ ویسے والمسافر ہے والقیامت دے نیوہار قبر ہی چو اٹھایا ویسے والمسافر ہے اور وڈا سفر قیامت دے نیوہار ہے 50,000 سال دی ایک نیوہار ہے یہ آکھن واسطے ایک جملہ ہے جڑا میں آ کی دے تے سن کی دے مگر تنہائی جبہ کے سوچتے سی اللہ خود قرآن چاہتے پہ سأل سائل بعذاب واقع للكافرین لیس له دافع من اللہ ذی المعارف تعرج الملائکة والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنہ لوگو قیامت دی نیوہار کو معمولی نہ سمجھائے جڑی نیوہار درخت سایہ کہنی لکن واسطے چھپر کہنی سائے واسطے مکان تے کمرہ کہنی یہ تھی چھپن دی اور تے آسرہ کرن واسطے پہاڑ کہنی دیوار کہنی ساری روح زمین اللہ چٹیل میدان بڑھا دے سی یوم تبدل الارض غیر الارض والسماوات وبرزوا للہ الواحد القہار آج اتنا دور بلندی تے سورج کھڑے تھیا گرمے دے موسم ایک آنکھ کھلے دے کہ کو ترپا لگ ویندے
مٹی ہے بھئی مٹی اندر تے پانی مار کے درخت تلے ٹھڈی جا بڑی کھڑے پکھا ٹھڈا لئی کھڑے ول بھی تے کو آرام نہیں آدا اللہ قرآن چاہتے پہن اے مٹی والی زمین ختم کر کے میں زمین ترامے دی پیدا کر چھوڑے سا اور ترامہ بھی چٹا ہو سی سفید رنگ دا ہو سی اور اے سورج جڑا اتنا بلند کھڑے چوتھے آسمان تے اے تیرے سر کولو ایک حد دے کر فاصلے تے برابر ہو سی ول اتو آ کے اے ایک آنکھ کھلے دے تے کو گرمی تڑپا لگ دے قیامت دی دیوار انہیں 70 اکھی بنائے میں سارے کھول لے سی اور او دے وچ اللہ دے نبی آ کے ویدے پہ کیا جملے یہ سارا قرآن حدیث بیٹھا پڑھ دا نہ اپنی گالے نہ ہیر رانجے دا قصہ ہے اتنا وقت کہہ نہیں جو میں حدیث پڑھا بیٹھا ورنہ وقت لگا میں دے اللہ دے نبی فرمائے کچھ لوگیں کو اتنا پسینہ ہو سی وہ گٹے تک پشے کھڑے ہو سن کچھ کو اتنا پسینہ ہو سی وہ گوجے تک پشے کھڑے ہو سن کچھ کو اتنا پسینہ ہو سی وہ کمر تک پشے کھڑے ہو سن کچھ کو اے جتنا پسینہ ہو سی وہ سینے تک غرقاب ہو سن اور کچھ کو اے جتنا پسینہ ہو سی اپنے پسینے وچ غوطے کھڑے کھاندے ہو سن اللہ دے نبی دے جملے سن اللہ دے نبی فرمائے کچھ لوگ گناہگار اے جائے پسینے وچ غرقاب ہو سن لجرت السفن لجرتہ اگر کشتی کو چاہ کے دے پسینے سٹو تو کشتی کی وہ پوسیا اللہ اکبر کوئی گال کہہ نہیں تو نماز دی پرواہ نہ کر کلمے کو پکا نہ کر قرآن دی تلاوت روزانہ دی نہ کر اعمال نہ کر اللہ دے حق ادا نہ کر مخلوق دے حق ولیا بننے ولیا کشا تروڑیا رستے بھنیا پتہ نہیں ساری زندگی واسطے تیرے جائیداد تیرے نہ لگ گئے وہ اللہ دا بندہ تا ہنے چیزیں کو جائیداد سمجھے تو تا ہنے دے پچھو لڑتا جھگڑتا کھڑے ہوئی اللہ دی قسم یہ چیزیں تیرے جائیداد کہنی بھی اللہ دے نبی تے کو تیرے جائیداد دے کے گئے او جائیداد ہیں یہ تا ابے دی وراثت ہے سونے نبی دی وراثت کو سنبھال ابے دی وراثت یہ تے کو زمین ملی ہے اون دے پچھو لڑتا پھرتا کریں سونے نبی تے کو نماز والی وراثت رہ گئے ان دی پرواہ ہی کہنی اللہ دے نبی تے قرآن دی وراثت رہ گئے تے کو دی پرواہ کہنی اللہ دے نبی تے کو دین دی وراثت رہ گئے یہ انبیاء دی وراثت ہے وہ سونے نبی اگر یہ چیزاں دولت ہوئے نا ول اللہ دے نبی بھی مربع جائیداد بناوے نا ول اللہ دے نبی بھی زمینہ کٹھا کرنا ول اللہ دے نبی بھی نے چیزیں کو کٹھا کرنا اللہ دے نبی نے چیزیں کو کٹھا نہیں کر کے گئے اللہ دے نبی دی زندگی تے دیکھ حضور صلی اللہ علیہ وسلم نماز پڑھا منوستی ہے حدیث پاک ہے آپ نے نماز پڑھائیے نماز پڑھا کے سلام پھرے نہیں تیزی نال گھر تو ٹرے گئے جب تیزی نال گھر گئے صحابہ مڑ کے لیے خیر ہوئے اللہ دے نبی سلام پھرے نہیں تیزی نال گھر تو میں دے پہ پر تھوڑی دیر دے بعد نبی سے تشریف گئے اللہ دے نبی دے ہاتھ سونے دا ٹکڑا ہے اللہ دے نبی نے صدقہ فرمائے صحابہ نے پوچھے یا رسول اللہ خیریت تہائی تیزی نال کیوں گئے ہوئے نبی سے فرمائے اس سونے دا ٹکڑا میں کوئی ان دیتا ہا میں نیت کی تھی بیٹھا جلے نماز تے ویسا ہی کچھ ہی ویسا ون کے کو صدقہ خیرات کر دے سا بلا نبی سے فرمائے جلے نماز تے آیا میں کو گال بھول گئی ہے بلا سلام پھرے میں کو یاد آئے میں جلدی نال بھٹ کے گیا چاہ آیا میں کہ میں کو جلدی صدقہ کر دے وہاں موت نہ آوے اگر موت آ گئی میرے گھر ہی جو سونے دا ٹکڑا نکلے نبی دی شان دے خلاف ہے سبحان اللہ سبحان اللہ بے شک ناراض نہ تھی میں تے کوئی حق کون دسے ایمان نال دسا تیرے نماز دے حساب برابر کہیں نہیں اللہ دے نبی تے کو آگ کے ٹرے گئے دین تے کو دے کے ٹرے گئے کلمے دے بعد حاوی تے نماز یہ حقوق اللہ بھی جو پہلا حق کے آپ حساب چلا یہ پہلے حق دا کیا معاملہ کی تھی بیٹھے 15 سال دا میں نماز فرض تھئی کہیں حالت معاف کہنی گی اللہ دے نبی آپ کے ٹرے گئے اللہ دا قرآن ادا پہ آج سویرے میں قرآن پاک پڑھے بیٹھا یہ بچہ بھی نہ لہا اس سبق دے اندر جہدے وچ اللہ جملے فرمائے وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ فَلْتَقُمْ طَائِفَةٌ مِّنْهُمْ مَعَكَ میرے سونے نبی میدان جنگ وچ کھڑے ہوئے تھے نماز دا ٹائم آ گئے تو صحیح میں کرو آپ اگو کھڑے تھی ونجو امامت کراؤ بھامے جو دشمن نہ لڑدے کھڑے جماعت کو دو ٹکڑے وچ ونڈ دیو یہ قرآن دی آیت دا ترجمہ بیٹھا کرے نا پنجواں سپارہ ہے اٹھا کے ون کے دیکھتے صحیح اللہ دے نبی پر اللہ پہ آدھن اپنے نبی کو تو صاحب کو مسلح دے کہا ونجو امامت کراؤ اپنی جماعت کو دو حصے ونڈو ایک جماعت آوے تارے پچھو ایک رکعت پڑھے ایک رکعت معاف کہنی ایک رکعت پڑھے ولا ہوں دے بعد اے جماعت ول ونجے اے ون کے کافر نہ لڑے
वाला जी पहली जमात लड़ती खड़ी गई हुन ओ आवे ओ तुम्हारे पिछो एक रकात पढ़े तो आज 2 रकात पूरा थी वैसन मुसाफिर ही वे लिहाजा तुसा सलाम फेर दो लिहाजा ए वाला एक रकात पढ़ के ए वंजे काफिर नाल लड़े जड़ी पहली एक रकात पढ़ गई है ओ आके हुन दूसरी रकात मुकम्मल करे ए वाला वल वंजे ए काफिर नाल लड़े वल जड़ी दूसरी जमात आके एक रकात पढ़ गई है ओ आके अपनी दूसरी रकात को पूरा करे ई हालत च भी मैं एक रकात दे पढ़न दी इजाजत लेना मैं नमाज को माफ नहीं करदा अल्लाहु अकबर अल्लाह अल्लाह सुभान अल्लाह अल्लाह ते को लग दिए काफिर तो आधे ये झंगाल ही ना सुनाओ मौलवी साहब सब को ये झंगाल सुनाओ असा मर्जी आपने करूं ख्वाहिश आपने पूरे करूं जिंदगी अपनी मर्जी ते बसर करूं न दीन दा लिहाज न शरीयत दा लिहाज न कुरान दा लिहाज न अल्लाह दा लिहाज न उनदे सोने नबी दी निस्बत दा लिहाज सारे निस्बत तू खड़ा चितवे ने या रसूल अल्लाह ई चकरा है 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 तो या रसूल अल्लाह ई चकरा है पर नबी से भी याद है मैं भी तेरे को झकवा पठे मेरा उम्मतिया ई चकर मेरा उम्मतिया ई चकर मेरा उम्मतिया ई चकर मेरा उम्मतिया ई चकर जेड़ा मैं तेरे अखवा बैठे ओ तू कर छोड़ बल जेड़ा को तू आधा करे ते को आखन दी लोड़ नहीं मैं मोहम्मद आपे कर छोड़े सुभान अल्लाह सुभान अल्लाह बेशक सुभान अल्लाह बेशक बहुत खूब ये नमाज पहला हक की ईमान दे बाद कलमा पहले पहली गाल है कलमा पक्का है या कच्चा है हर बंदा देखे कलमा पक्का है ए देख हजरत इस्राइल अलैहि सलाम हुने आ वजन रूह छिकन वास्ते कलमा याद आ दे या कबई शय याद आ दिए अल्लाह जे कलमा याद नहीं आता वक्त कलमा कच्चा है अल्लाह दे नबी ते कोई तरबियत लेके गए हैं तेरे बच्चे दे बारे तरबियत लेके गए ते अपने तरबियत की जनी अल्लाह दे नबी जने तरबियत लेके गए ते वो पकड़े ही कहनी सुने नबी फरमाए जेरे बाल तेरे आलामन पोवे कौन जुमले सुन तेरा बच्चा तेरा आलामन पोवे नबी जी फरमाए उन बाल को अब्बा अम्मा चाचा मामा नाना नानी रोटी भाजी ए लफ्ज न पकवा तेरे मेरे मिजाजी होए जी अब्बे दे हथा आ गए वो पकवेंदा बैठे चाचू वो पकवेंदा बैठे डाडा वो अपने ई दी निस्बत बैठा पकवेंदे अम्मा दे हथे आ गए और गोद च पा के को आधी बैठी है मामू नाना नानी ओ पकवेंदी बैठी है अल्लाह दे नबी क्या आखियन तो सदा आपने कीते अल्लाह दे नबी फरमाए जेड़े वेले तेरा बाल अलामन पवे वो सब को पहले कलमा पकवावी केड़े ईमान नाल दसो तो सही बाल अलवामण पे तो पहले पहले कलमा पकवाए हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जुमले सुन जिन्ने अपने बच्चे को पहले पहले कलमा पकवाए इन्हें एहसान कीते सोने नबी दी तरबियत ते अपने बच्चे ते नस्ल ते एहसान कीती वदन अल्लाह दे नबी बादन जेदी दुनिया ते पहली कलाम कलमा तय्यबा है मैं अल्लाह को उम्मीद रखदा उनकी दुनिया ते आखिरी कलाम भी कलमा तय्यबा होसी वल नबी से फरमाए जेदी दुनिया ते पहली कलाम कलमा तय्यबा और आखिरी कलाम कलमा तय्यबा ए 1000 साल की जिंदगी पावे अल्लाह इनके को हिसाब ही न गिनसी ये अल्लाह के नबी की तरबियत है ये सोने नबी सिखा के गए अपने बच्चे ना लेकर त्या तो कीता ही कहनी नतीजा क्या निकल दे नतीजा ही होए और कलमा कच्चा है हर शय पक्की है कलमा कच्चा है हर शय पक्की है नमाज कच्ची है हर शय पक्की है क्यों अजान दी आवाज सुनी भी पाला जो लगा पिया तू तो मस्जिद ने गया नमाज तो कच्ची है अल्लाह अल्लाह ये इस्राइल अलैहि सलाम आ गए कलमा याद नहीं आया बल कलमा तो कच्चा है अगो कबारे फरिश्ते पूछने तेरा रब कौन है सही सुनने ने मर रब तेरा सही कौन है सही सुनने ने जे दुनिया ते नहीं सुनाया अजान दी आवाज है अल्लाहु अकबर आवे तेरा सही ते को सनेदा पे अल्लाहु अकबर आते को सही सनेदा पे आ तेरा सही सनेदा पे जे इत्था जवाब नहीं दिता कबारे फरिश्ते को जवाब देसी तो अल्लाह दे नबी दे दस्ते हमें हा हर लाइन च रहनुमाई गिने हा तू जिरात करे ना हमें सुन नबी तेरे रहनुमाया की जान हजरत अली रजी अल्लाह ताला अन्हु को तू समझी वदे दीन अलग है दुनिया अलग है ना वे ना तेरा दुनिया भी तेरी दीन हो सी अगर तो को सुन नबी दे तरीके ते कीता चा तेरा अपने फर्क आ गजन ते समझे शायद मस्जिद च वजन दीन है और रड़वाई करन दुनिया है ना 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 हजरत अली को यहूदी पूछे तो इबादत दे केड़े-केड़े औकात हैं हजरत अली फरमाए 24 घंटे सुभान अल्लाह अच्छा 24 घंटे इबादत करनी है
وہاں کے 24 گھنٹے تو عبادت بیٹھے کر دے بھائی دنیا دا کوئی کم نہیں کریں دے حضرت علی فرمائے کوئی نہ ایسا دنیا دا کم کرنے ہے جی میں سونے نبی آکھے اوے کرنے ہے ساڑا دنیاوی دین بنوے دے سبحان اللہ سبحان اللہ بے شک اے حقوق اللہ بھی جو پہلا حق کی پہلی گالے کلمہ پکا کر ایک دل دی بوتا لے چتار اٹھ جے بانے چل جے پھر جے تیری زبانی جو کلمہ طیبہ ہوئے جتھا باہیں کلمہ دی دعوت رے 4 بندے بیٹھن کلمہ دی گال چلا 10 بندے بیٹھن کلمہ دی گال چلا گھر آئے کلمہ دی گال چلا اللہ قرآن چاکے وتواصوا بالحق جتھا باہیں حق دی وصیت کر یہ دنیا میں سب کو بڑا حق کیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ کائنات دا سب کو بڑا سچے تو ایک اپنے دل دی بوتا لے اتنا بھر دے اتنا بھر دے اتنا اتار دے اتنا اتار دے اتنا اتار دے ہر جاتے ہی دے تذکرے ہر جاتے ہی دے تذکرے حتیٰ کہ نتیجہ کیا نکل سیا جیری چیز دل دی بوتا لے بھرے سے آخری وقت کو پہلے یہ بے ہوشی تاری تھی گئی ہتھے کم چھوڑ دیتا پیرے کم چھوڑ دیتا سارے جسم کم چھوڑ دیتا تو بے ہوشی چلے گیو ان پتہ کیا تھی سیا زبان تے دل دا تعلق راسیا جیڑی شاید دل لچ بھری کھڑی ہو سیا زبان اوہا علیدی راسیا جے دل لچ ہو سیا کلمہ تو ہو سے بے ہوش مگر منہ چو کلمہ نکل سیا دل لچ ہو سیا قرآن تو ہو سے بے ہوش منہ چو قرآن نکل سیا اور اگر ساری زندگی دنیا دا بٹا مار کے دل لچ لوار بھرے نہیں ول جڑے ویلے بے ہوشی تاری تھی سیا اور جڑے گالی دل لچ بھریا کرے نہیں اللہ دی قسم ہے زبان آخری وقت جی ہوئے لوار مرے سیا اللہ اللہ قرآن دے حافظ صاحبن قاری صاحبن وہ ہر وقت قرآن پڑھ دیا ہر وقت اللہ دا قرآن پڑھ دیا ہر وقت اللہ دا قرآن پڑھ دیا چل جے پھر جے اٹھ جے بانے ہر وقت اللہ دا قرآن پڑھ دیا قرآن پڑھ جے حتیٰ کہ انہیں کو ایک نیوار بے ہوشی آگئی ہے بے ہوشی دے وچ ایک بڑے عالمن بڑے مفتی ہیں حضرت مفتی عبداللہ صاحب جامعہ خیر المدارس والے بہت بڑی آج ہستی ہیں یہ انہیں واقع جیسے انہیں کہ میرے گھر دے نالن وہ ہمسائیں انہیں دا بچہ بھج جائے انہیں کہ سارے ابا جی کو دورہ تھی گئے بے ہوشی دی حالت ہے تو سا تشریف گھرنا ہو آکے کوئی سلوات وغیرہ رکھو چاہ میں کہ مفتی صاحبہ کے مگیاں وہ بے ہوش حافظ صاحب مگر بے ہوشی دی عالم پردہ قرآن پہ سبحان اللہ سبحان اللہ تو زبان تے قرآن کو گھننا میں ہاں زبان تے کلمے کو گھننا میں ہاں دل دی بوتل کلمے کو بھرے ہاں اللہ دا بندہ سارے ایک بزرگ ہیں انہیں دی شریان دماغ دی پھٹ گئی ہے بے ہوشی چلے گئے انہیں کو ہسپتال گھن گئے جلے ہسپتال گھن گئے اور چیک اپ کرنے پہن کیوں بے ہوش ہیں کیا وجہ ہے سارا چیک اپ تھی دا پہ دل دا ای سی جی کرنے والا ڈاکٹر ہے وہ دل دا ای سی جی کی سی پر وہ کاغذ نکلے بلا دوبارہ ای سی جی کی سی وقت کاغذ نکلے ول تریجی دفعہ ای سی جی کی سی ول کاغذ نکلے وہ ڈاکٹر پوچھے کہ کون ان پہ وہاں کے طالب علم نہ رہا وہاں کے سارے استاد ہیں مدرسے ہوندن سب قرآن حدیث پڑھے دیں وہاں کے بندہ اگر اٹھی آیا میں بندے دی صحبت اختیار کرے سا یہ بہت بڑا اللہ والا انسان ہے انہیں کہ کیا ہے وہاں کے مطرح دفعہ انہیں دا ای سی جی کی دی کھڑا جرے ویلے ایسا ای سی جی کر کے فارغ تھی نہیں ہے پر وہ کاغذ آدھے انہیں تو ڈنگڑیاں چھاپے آیا ہوئے ہیں ایسا انہیں کو پڑھ کے اندازہ لینے ہیں انہیں دل دی شریان بندے دل دی دیوار موٹی تھی گئی ہے انہیں دل دوال بندے انہیں کیا ہے مگر میں انہیں 3 دفعہ ای سی جی کی دی کھڑا پر وہ جرہ کاغذ نکل کے آدھے انہیں تو کشانی لکھیج کی آدھا انہیں تو کلمہ لکھیج کی آدھے سبحان اللہ سبحان اللہ تو دل دی بوتل کلمے کو اتارے ہاں کلمے دی دعوت لے میں ہاں جتھا باوے ہاں یہ کلمات آکھے ہاں لا الہ الا اللہ محمد الرسول اللہ اگلی نوار میں حدیث پڑھئیے حضور صلی اللہ علیہ وسلم تشریف گرنے صحابہ نالن صحابہ بیٹھے انتے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے میاں دیکھو ہاں تارے بچ بیہ تا کوئی نہیں آئے بیٹھا یعنی کوئی منافق تا نہیں آئے بیٹھا اللہ دے نبی فرمائے غور نات ایک بے کو دیکھو ہر بندہ اپنے نالالے کو دیکھے سارے جو ڈٹھے حضور صلی اللہ علیہ وسلم کو نے کہا یا رسول اللہ بیہ کوئی کہہ نہیں ایسا آپ ہی بیٹھے ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اٹھو یہ دروازہ بند کر دیو یہ کیوار بند کرو انہیں دروازہ بند کر دیتے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہتھ چاہو سارے ہتھ چاہتے ہیں تو سمی ہتھ چاہو چاہیے حدیث تے عمل کروں چاہ اللہ دے نبی فرمایا ہتھ کھڑے کرو سارے ہتھ کھڑے کے دن ہتھ کھڑے رہا میں اللہ دے نبی فرمائے لا الہ الا اللہ آکو تو سمی لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ اور ہاتھ تلے کرو اللہ دے نبی فرمائے تو ایک مبارک ہو بے اللہ تعالی مغفرت فرما دی سبحان اللہ سبحان اللہ آمین آمین بیش تو ہی کلمے دا مارے کھاوے تو ہی کلمے دا مارے ساوے تے کو سونے نبی یہ وراثت لے کے گئے تے تو دنیا دے زمینے کو وراثت سمجھئی انہیں دے پچھو مرتبہ دے اللہ دا بندہ
کلمے دے گھاٹے دا تے کو پتہ کہہ نہیں، نماز دے گھاٹے دا پتہ کہہ نہیں، دین چھوڑی وینے گھاٹے دا پتہ کہہ نہیں، حقوق و عباد ولیہ نے تے کو نے گھاٹے تے نقصان دا پتہ کہہ نہیں۔ اللہ دا بندہ نماز کلمے دے بعد ایک تا کلمے کو پکا کر، اے پہلا پیغام تے کڑی تھی وینا۔ نمبر 2 نماز دا حساب برابر کر۔ اللہ دے نبی آگ کے ٹرے گئے، اول عبد یحاسب یوم القیامت الصلاۃ، قیامت دن بھر سب کو پہلے نماز دا حساب تھی سیا۔ نماز پوری نکلی اللہ بے عمل بھی پورے چکر سی، اگر نماز ادھوری نکلی اللہ دے نبی فرمائے دے پین والا آئی تھی پکڑیا ویسے اللہ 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 جتائیں ہوئے لے آکھا یا رسول اللہ میں تو امتی یا رسول اللہ مجھے نماز تا ادھورے ہیں کچھ کرو، تو نبی سے جواب چاکسن میں تا اخوا پٹھا نماز پوریا کر کے آمین، تیرے میرا پیغام کہنا پہنچا۔ یا رسول اللہ میں تیرا امتی ہاں میری نسبت دا لاج رکھو، حضور سے بھی جواب چاکسن میں بھی تیرا نبی ہم تے چوکھی لاج چا رکھی ہے۔ اللہ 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 یہ دو چیزیں اہمی سب کو پہلے کلمہ، حقوق اللہ بون پہ، نماز حق کے، روزہ حق کے، حج حق کے، زکاة حق کے، عشر حق کے، یہ اللہ دے حق پہ تو مسائل ودے پوچھ دے بھئی عشر کی میں ادا کروں تو کو علماء دے سن تو وہاں دے شاید مولوی اپنے واسطے بیٹھے دے سن نام اللہ دے بندہ آج فصل چاندہ پہ اللہ دے نبی فرما کے آگ کے ٹر گئے قرآن دے ان اللہ فالق الحب والنبا يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ذلكم الله فانا توفقون تئی اللہ کو بھلا چھوڑے جے گندہ مارا تا بیج دا دانا زمین سکیا ہا جے اللہ کو پھاڑے وہ کو پھاڑ کے بلا ہوندے بچو تناور درخت کھڑا کی دینے آج تو اندہ پھل چاہنے اللہ کو بھلا دیتے ہی اللہ اللہ یہ اللہ دا حق کی زکاة ادا کر اللہ دا حق کی علماء کو مسائل پوچھ مسئلے پوچھ کے ٹورے دین ہی شریعت ہے ایک کٹ نہ کر اگو قبر سوال ہی ما دینو کا تیرا دین کیا ہا تیری زندگی گزارن دا طریقہ کیا ہا تے اپنی مرضی والی زندگی گزاری ہے یا وہ دین شریعت دے تابعدار تھی کہ دین زندگی گزاری ہوئی اگر اپنی مرضی والی زندگی گزاری ہوئی وہ پوچھن ما دینو تو اک سے ہاں لا ادری ہائی افسوس میں کو تو پتہ ہی کہہ نہیں میرا دین کیا ہے اپنی مرضی